لو میریو سنگیو تے مترو تے بیلیو، فیضان صاحب دے کم کرو، چیک کرو تے وی جیہڑا جے نا ایہہ حویلی جے برائے فروخت، تہانوں ایہہ وی ساریاں نوں دسدے آں، سنہری موقع جے، سنہری موقع جے، حویلی جے بابا جی برائے فروخت تے 8 مرلے جاہ جے۔ پہلاں میں کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں اور ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ لو جی، بڑا سنہری موقع جے، تہانوں لوکیشن دکھا دینا۔ اسلامیہ سکول دے تک لو، ایہہ اسلامیہ سکول جے، اوہ اسلامیہ سکول the gate جے، تہانوں پتہ ہی ہونا اے، تہانوں میں دسنا واں۔ ایہہ چیک کرو، ایہہ گیٹ اے اسلامیہ سکول دا۔ تے جناب، ایہہ حویلی جے، ایہہ حویلی جے، 8 مرلے جاہ جے روڈ اپر۔ ایہہ رابطے نمبر وی ہے جے۔ ایہہ چیک کر لو تسی، فیر نہیں آکھنا کہ ماموں پاکستانی نے تہانوں دسیا نہیں۔ ٹھیک ہے جی، ایہہ رابطہ نمبر جے، 8 مرلے دا پلاٹ جے تے ڈیمانڈ کردے جے پئے، ادھر اندر چلو، اندر چلو۔ ڈیمانڈ ایہناں دی 9 کروڑ روپیہ، 9 کروڑ ایہناں دی ڈیمانڈ جے جناب عالی۔ جس کسے بھرا نوں چاہیدی حویلی ہے، چورس چ، بہترین VIP تے VIP حویلی جے بابا جی، خوبصورت، دلفریب۔ تے فیر تساں نہیں آکھنا کہ بھئی میں تہانوں دسیا نہیں ہے۔ ٹھیک ہے جی، جے چاہیدی جے تے نمبر تہانوں اتھوں لبھ گئے نا آلریڈی، رابطہ کرو۔ سنہری موقع جے، تے سنہری موقع جے تے تساں فائدہ چک لو۔ تے روڈ دے اپر واقع جے بالکل، جگہ سوہنی ہے۔ باقی جیہڑا جو جس دے نصیباں چ ہوئے اوہناں نوں مل جائے گی۔ تے اساں ذرا آئے ساں اتھے دعوت دی تیاری کرن، کل ساڈے ڈار صاحب دی دعوت ہے۔ تے اس دے سلسلے چ اسی آئے ساں گوشت شوشت لین واسطے۔ تے میں دیکھیا بھئی حویلی وک رہی ہے۔ میں کہیا چلو دوستاں بھراواں نوں وی دسیے، جیہڑا کوئی خواہش مند ہے، جیہڑا پراپرٹی لینا چاہندا ہے، ہے وی روڈ دے اپر ہے، فریشو بیکری دے کول، بہترین چورس حویلی ہے تے خوبصورت پلاٹ ہے 8 مرلے دا، 9 کروڑ ڈیمانڈ ہے ایہناں دی۔ تے جس کسے نوں چاہیدی ہے، رابطہ نمبر تے تساں دیکھ ہی لیا ہوئے گا، اتھے فوناں تے رابطہ کر لو تے دیکھ لو جو تہاڈی گیم بندی ہے۔ 9 کروڑ ڈیمانڈ جے، تے ویسے آہندے نیں 5 کروڑ روپیہ مل لگ چکیا ایہدا، 5 کروڑ مل لگ چکیا ایہدا، پر مالکاں نہیں دتی۔ باقی جیہدے مقدراں چ ہوئے گی، اوہنوں لبھ جائے گی۔ تے اس موقع توں زیادہ توں زیادہ فائدہ اٹھاؤ تے دعاواں دیو ماموں پاکستانی نوں۔ باقی انشاءاللہ تعالیٰ تہانوں ماحول دکھانے آں، گوشت ساڈا ریڈی ہو گیا۔ آ جاؤ فیضان، آ جاؤ۔ چلو چلو میرا بیٹا، ایہہ بٹ صاحب ساڈے کھلوتے نیں۔ 1 hour later. لو جی سنگیو، چیک کر لو، مستریاں مسجد دے بالکل سامنے چکی جے جناب۔ باہر وی تہانوں پہلاں لوکیشن دکھا دینا، فیر تسی ایہہ نہ آکھو کہ بھئی جیہڑا ہے ماموں پاکستانی نے سانوں دکھائی نہیں ہے۔ ایہہ چیک کر لو، ایہہ چیک کر لو جناب، لوکیشن جے ایہناں دی، VIP location جے، وڈی دکان۔ دیسی گھیو وی اتھے ملے گا، ہیں جی؟ دیسی گھیو وی، ماشاءاللہ، خالص دیسی گھیو وی تہانوں اتھے ملے گا۔ تے ہن جیہڑا نا ایہہ ساڈے بھائی بیٹھے نکے ماشاءاللہ، تے عثمان بھائی ذرا باہر گئے نیں۔ تے ایہہ دیکھ لو کہ ہن چکی توں علاوہ اتھے تہانوں کریانے دا وی سامان سارا ملے گا۔ ایہہ نہیں کہ خالی ہن اتھے آٹا لبھے گا، ہر شے لبھے گی تہانوں اتھے۔ ایہہ تک لو تسی، ہر چیز جیہڑی ہے تہانوں سرکار اتھے اعلیٰ کوالٹی والی، دالاں شالاں وی ساریاں۔ دیکھ لو ماشاءاللہ۔ ایہہ لگی ہے، تک لو، کنک شنک وچ پئی جے، مشیناں لگیاں جے، جیگو میگو تک لو، ساریاں مشیناں ادھروں ادھر شفٹ ہو گئیاں ساریاں۔ VIP کم، VIP۔ تے فیر تساں نے نہیں کہنا، بڑے سارے دوستاں نے کہیا سی کہ بھئی جیہڑا نا باہروں باہروں دکان دکھائی ہے۔ ہن تہانوں میں اندروں سارا وزٹ کروا چھڑیا دکان دا۔ تے اتھے سرکار تہانوں دیسی گھیو توں لے کے کریانے دا سارا سامان تے آٹا تے خیر ملنا ہی ملنا تہانوں۔ سمجھ لگی جے؟ دیسی ولایتی آٹا تہانوں ملے گا اتھوں بہترین۔ خالص آٹا، اعلیٰ کوالٹی والا چیزاں وی، دالاں، چاول شاول، چیک کر لو تسی۔ ایہہ تکو، چاول شاول ہر شے ایتھے تہانوں ملے گی، فریش مال لبھے گا، بہترین قسم دا۔ دودھ شودھ وی رکھیا جی اوپر۔ واہ جی، کریانے دا تقریباً سمجھ لو مکمل جیہڑا نا مٹیریل تہانوں ایتھوں ملے گا بہترین قسم دا۔ تے جس جس نوں چاہیدا اے تے لوکیشن تہانوں دس چھوڑی اے، مستریاں مسجد دے بالکل سامنے۔ آ جاؤ جناب تے چھا جاؤ۔ بجلی گئی اے ٹر تے ہن ذرا ہو گیا نھیرا، تے باقی انشاءاللہ تعالیٰ فیر تہانوں ویڈیو دیکھ کے ساری معلومات ہو جائے گی۔ Many hours later. لو میرے مترو، سنگیو تے بیلیو، ماموں پاکستانی ہے، ایہہ کتھے پیا جاندا سویرے سویرے؟ ایہہ ہن تے باہر سی، اگے پچھے پھردا سی پیا۔ ہائے، میں تاں دیکھ رہیا واں کہ بھئی تہانوں دکھاواں میرا مرغ، دیسی مرغ۔ اینوں میں ذبح کرانے واسطے سنگیو آ گیا۔ میرا بڑا دل اج اینوں ذبح کرا دیاں۔ تک لو کنی وڈی مرغی ماشاءاللہ ہو گئی اے، وائٹ ہو گئی اے بالکل۔ دل اے ایہدے پٹ کھانے تے ہن میرا، کیونکہ میں جو ہے نا تہاڈے ساریاں کول پچھنا تے تسی وچ 50% کہندے ہو کہ بھئی اینوں ذبح کرا دیو، تے 50% کہندے نیں کہ اجے نہ اینوں ذبح کراؤ، اجے نہ اینوں ذبح کراؤ۔ میں کیہڑے پاسے جاواں؟ تے دیکھ لو، تہانوں گرمی چ پسینے چ اج میں دس چھوڑیا۔ اج دھپ صحیح نکلی جے بابا جی، ایہہ دیکھ لو، بڑی دھپ جے بابا جی۔ اج پلیٹاں ساڈیاں جیہڑیاں نا صحیح جیکو میکو کم کرن گیاں۔ دھپ پیندی پئی اے صحیح زوراں دی۔ کبوتر پھر ٹرے نیں تے آنا واں اوپر چوچا لین واسطے، نالے تکنا سی دا دانا پانی۔ وسیم پیا آہدا سی بھئی ڈول چھوڑیا تھلے نوں، اجے وی چیس ہے ہاں کہ بھئی باہر ڈولیا سی، اتھوں وی کھا لے گا، سینک وچ وی کھا لے گا جی۔ ذبح کرانے تے یقین من لو دل بڑا اے۔ فیر اوپر آؤنا، تکنا رونق اے، سویرے سویرے اینوں کھولنا واں، اڈدا اے، چھلانگاں ماردا، من پتہ نہیں مرغی، من تے مرغی لگدی اے۔ تے جیہڑا جے فیر واپس ٹر جانا واں، آکھنا وی اجے چلو دو چار دیہاڑے ہور کڈھ لوے، فیر باجرا لیاونا، فیر کہنا باجرا ختم ہو گیا نا جدوں انشاءاللہ اینوں ذبح کرا دیاں۔ ہن باجرا تھوڑا جیہا رہ گیا اک دن دا کل دا۔ ہن ایہہ سوچن لگے اینوں اج ذبح کرا دیاں یا کل کرا دیاں یا اینوں تھوڑا جیہا ہور ٹائم دیاں۔ تے ایہہ دیکھو کبوتر گرمی چوں نا وچارے ہف کے، ایہہ دیکھو میں ایہناں دے کول کھلوتے آں۔ ایہہ ایتھے کیوں بیٹھے نیں کہ بھئی ایتھے جیہڑا نا پانی اے نا نالی دا ہوندا، تے ایہدی وجہ توں جیہڑا نا ایتھے ٹھنڈی جگہ تے بیٹھے، نالے چھاں وی اے۔ ایہہ دیکھو ماشاءاللہ اوپر نہیں جاندے بھئی گرمی بہت زیادہ اے، واقعی گرمی بہت اے۔ تسی میرے پسینے توں اندازہ لا سکدے ہووگے کہ ماموں پاکستانی نوں کتنا پسینہ آیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اج تے کوئی مینوں لگدا اے جھڑ دے کوئی نظام نہیں۔ تکو وسیم صاحب دی موٹرسائیکل دھپے کھلوتی اے، دھپے صحیح دبا کے۔ اوہناں جلے کھلائی سی، اولے چھاں سی، ہن اس ٹائم فل دھپ اے بابا جی۔ تے سورج میاں دیکھ لو، تہانوں نظر آن گے پورے پہاڑاں نال سورج میاں جیہڑے نا اپنے آب و تاب تے سیک سٹ رہے نال کھلا۔ دیکھ لو، اج صحیح دھپ کلیئر چڑھی تے۔ جدوں ساون شروع ہویا نا، اج دھپ نے اپنا زور کڈھیا۔ میں چلو تہانوں لک دکھاواں ساری اپنے علاقے دی۔ او چپ کرو تسی۔ دیکھو میلیو، کس طرح کلیئر ویدر ہویا سارا، ونڈرفل ویدر ہویا سارا۔ صحیح گرمی ہے نا، جے بارش نہ ہوئی تے فیر سمجھ لو کہ تک لو ادھر وی، ادھر وی تسی دیکھو کس طرح جیہڑا نا اوہ نظر آئے گا۔ دھپ نے کس طرح زور کڈھیا بابا جی۔ جے تے بارش نہ ہوئی سنگیو بیلیو مترو، تے فیر جیہڑا نا سمجھو گرمی ہن سٹارٹ اے، دبا کے۔ الاں وی اڈدیاں جے، لگدا کسے نے کوئی شے پائی اے ادھر۔ الاں دا ہجوم ہویا، دیکھیا۔ الاں ہی الاں نکلدیاں پیاں، کسے نے کوئی لنگر پانی سٹیا ایہناں نوں۔ ایہہ تاں ہی آؤندیاں، ویسے نہیں آؤندیاں اینی گرمی وچ۔ اتھے نال قبرستان ہے نا، اتھوں کھلیاں اڈ کے آ جاندیاں نیں ادھر ہی۔ دیکھو ماشاءاللہ کیڈیاں پیاریاں لگدیاں نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے مترو، وزٹ کر لیا، چوچے دا پروگرام اجے فیر کینسل ہو گیا۔ تے میرا دل اے کہ بھئی اسی جیہڑا نا اجے اینوں ہور تھوڑا ٹائم دے دئیے، ہفتہ اک۔ بس دل نہیں کردا قسم، اینا جیہا پالیا تہاڈے سامنے۔ ہن دل نہیں کردا اینوں ذبح کرانے تے کیہ کراں؟ قسم لے لو، نہیں صحیح کہندے پیار ہو جاندی اے، محبت ہو جاندی اے۔ جیہڑی چیز پالی ہووے نا، اوہدے نال قدرتی لگاؤ ہو جاندا اے۔ آہ دیکھو ساڈے کبوتر، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک جاندا اے باہر، اک آ جاندا اے۔ ماشاءاللہ، وی اڈن لگا جے ہن۔ اڈاری دیسی، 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 دیسی اڈاری۔ تے اوہ گیا جے۔ بڑا لڑدے جے لگدا دوئے کبوتر نیں، بڑا ای لڑدے جے بابا جی۔ پر رونق اے، سوہنے لگدے نیں ماشاءاللہ جانور پرندے۔ ایدھر ہو جاواں چھاویں ہن، کیونکہ مترو بڑی گرمی اے۔ گرمی چ میں تہانوں سارا ماحول دکھایا، ویدر دکھایا اے۔ پر باقی میریاں ویڈیو تہانوں اج دیاں پسند آئیاں ہونگیاں، مختلف تہانوں وزٹ کرایا۔ اج دیکھ لو سنہری موقع سارے بھراواں واسطے۔ نویں محلے کہہ سکدے او، نواں محلہ روڈ کہہ سکدے او تسی۔ تے فریش نزد جیہڑا جے اپوزٹ اوہدے سلامیہ سکول کڑیاں دا جیہڑا، اوہدے بالکل سامنے لوکیشن جے۔ تہانوں نمبر وی دس چھوڑن۔ 8 مرلے دا پلاٹ جے، 9 کروڑ روپے اوہناں دی ڈیمانڈ جے، 5 کروڑ روپے اوہدا مل لگ چکیا اے۔ باقی جیہدے نصیباں چ اوہنوں مل جائے گا۔ جگہ اچھی اے، سوہنی اے۔ باقی گل کرنے والا جیہدے مقدراں چ ہوئے گا، انشاءاللہ تعالیٰ اوہنوں مل جائے گا۔ تے دوئی تہانوں عثمان بھائی دا پورا مکمل اندروں وزٹ کروا چھڑیا اساں دکان دا اج، کہ بھئی اوہناں کول آٹا نہیں، ہن ہر شے کریانے دی وی ملے گی انشاءاللہ تعالیٰ، ہر چیز اویلیبل ہوئے گی اوہناں کول۔ جو جو چاہو تسی جا کے اکو دکان، اکو چھت دے تھلوں لے سکدے او۔ اسے واسطے دکان وڈی کیتی اور نکی چھوڑی اے، کیونکہ اوہدے چ خالی چکی دا نظام سی۔ ہن اوہناں نے ماشاءاللہ پوری سمجھو بلڈنگ لے کے اوہدے وچ اوہناں نے سارا چکی دا نال سارا کریانے دا مکمل سامان رکھیا اے۔ تے امید کرنا کہ تہانوں ماموں پاکستانی دی ایفرٹ پسند آوے گی، ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ تے جیہڑا کل دا ولاگ آئے گا نا، بڑا ہی شاندار ہوگا۔ کل اسی کر رہے ہاں بٹ صاحب دی، جیہڑے آئے نیں ساڈے ڈار صاحب، قیصر عباس صاحب، جیہڑے یو کے توں 20 سال بعد آئے نیں، کل اسی اوہناں دی دعوت کر رہے ہاں دن نوں انشاءاللہ تعالیٰ۔ تے اوہناں دی وی دعوت دا سلسلہ وچ آ دیکھ لینا، میں چیزاں شیزاں گوشت شوشت لے کے آیا۔ باقی انشاءاللہ پورا ولاگ تہانوں دعوت دا کل ملے گا، کل وی انجوائے کریے۔ کل دا وی ولاگ بڑا انٹرسٹنگ ہوئے گا، اوہناں کول رائے وی لاں گے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ دعاواں یاد رکھو۔ تے مینوں دسو ایہدا کے کریے ہن، ایہنوں ہن ذبح کرا دیویے یا کے کریے توں؟ ٹھیک اے مترو، لو you ہو گیا۔